انبیاء دی عظیم ذات غلاموں قرب و جوات چھوڑانے او ذات جو کرو اللہ دا قرآن اعلان پیا کر دے فرمایا ان الذین بے شک وہ لوگ قالوا جنہاں نے آکھیا رب اللہ ساڈا رب اللہ ہے ثم استقاموا فرمایا بل اپنے کرتے پک گئے پختہ ہو گئے پکے ہو گئے کفر دے طوفان آئے پر وہ پکے رہ گئے الہات دے طوفان آئے پر وہ پکے رہ گئے شرک دے طوفان آئے پر وہ پکے رہ گئے اللہ کا قرآن اعلان پیا کر دے کہ پکے رہ گئے فرمایا انہوں نے مقام میں تتنزل علیہم الملائکہ اللہ رب العالمین نے فرمایا انہوں نے مقام انہوں دی شان انہوں دی پاک برگاہ دے اندر خالق کائنات فرشتہ دا نزول ہو گیا رب العالمین نے فرشتہ دی جناب والا انہوں دی برگاہ دے اندر نزولیت ہوندی ہے میرے نبی سرکار دے پیارے غلاموں رب العالمین دے پیارے بندے دی پاک برگاہ دے اندر خالق کائنات فرشتے دے اندر رب العالمین دے ملائکہ دے اندر پر کس طرح امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ آپ تفسیر دل منصور دے اندر امام مجاہد کا قول نقل کرتے ہیں امام مجاہد نے فرمایا قال عند الموت فرمایا اس طرح رب العالمین کا پیارا بندہ فوت ہونے لگ جائے جس طرح خالق کے کائنات کا عظیم بندہ انتقال کرنے لگ جائے جس طرح رب العالمین کا نیک بندہ وفات پانے لگ جائے اس طرح رب العالمین کے فرشتے آ جاتے ہیں آ کے آخر کیا اے رب دے پیارے اے رب العالمین دے پیارے بندے اے خالق کے کائنات کا نیک بندے اے پنجگان نماز پڑھنے والے اے رب العالمین دے پیارے قرآن دی تلاوت کرنے والے اے ساری زندگی جھوٹ رشوت سود کو کچڑ والے شراب کو نفرت کرنے والے اے رب دے پیارے تو مکمل زندگی حضور دی شریعت تے عمل کردا ہے فرمایا اج جڑا اثر تیرے کول آئے چوک در چوک آئے فوج در فوج آئے اج ایویں آئے اللہ پریشان نہ ہو ولا تحزنوا ملال کر دی لوڑ نہیں ٹینشن دی لوڑ نہیں فرمایا اصل تیرے کول آئے اصل ہے آئے وہ ابشروا بالجنہ اے سونے اصل تیرے کول آئے اصل ہے تو جنت دی خوشخبری سنانے واسطے آئے اللہ اکبر یا رب دے پیارے بندے دا مقام ایک رب العالمین دے پیارے فرشتے جنت دی خوشخبری سنا رہے ہیں نالے فرماتے ہیں التی کنتم توعدون اے رب دے پیارا ہن تو جنت ول جائے کائنات کو چھوڑ کے جنت ول روانہ ہو رہے وہ پریشان نہ ہو غم نہ کر جنت ول جائے فرمایا جنت ہوے اس در رب نے دنیا دے نال تیرے نال وعدہ فرمایا اے رب دے پیارا ہو پریشان نہ ہو نحن اولیاء فی الحیات الدنیا وفی الآخرہ اے رب دے پیارے اے خالق کی کائنات ایک بندہ سبب دے فرشتے آئے خالق کی کائنات دے مقدر ملائکہ ہے پر اج جڑا تیرے کول آئے اے پیارے تیرے یاد تے تیرے بیٹی بڑھ کے آئے تیرے کول تیرے سجدی پڑھ کے آئے فرمایا اسا فقط وہ سجدی نہیں آئے جڑے دنیا دے اندر سجدہ کر دے آخرت دے اندر چھوڑ رہے کوئی تیرا یار جناب والا قبر تک پہنچ گئے کوئی جنازہ پڑھا تک
دنیا دے اندر یار ہے اصل قبر دے اندر یار اے رب دے پیارے گھبراہٹ دی لوڑ کوئی نہیں ٹینشن دی لوڑ کوئی نہیں اللہ اکبر فی الحیات الدنیا و فی الاخرہ دنیا دے اندر تیرے یار ہے آخرت دے اندر تیرے یار ہے وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اے رب دے پیارا تو جنت ول جائے جنت ول روانہ ہوئے فرمایا جنت کوے جس دے اندر تیری وہ خواہشات جڑیاں جناب والا تیری زبان تے آ گئیاں جڑی خواہشات تیری زبان تے آ گئیاں فرمایا انہاں نوں رب نے ضرور پورا کرنا ہے پر وہ خواہشات جنہاں دا خیال فقط دل دے اندر آ گیا جنہاں دا خیال فقط ذہن دے اندر آ گیا فرمایا رب دے پیارے جنت دے اندر تیرے نام دے تیری ان خواہشات کو بھی پورا کرنا اللہ اکبر کبیرہ کے رب العالمین کے فرشتے آ گئے اے رب دے پیارے نزولا من غفور الرحیم اے رب دا پیارا بندہ پریشان نہ ہو تو کسی ملک دے خان کا مہمان نہیں کیا بنتا کسی چودھری کا مہمان نہیں کیا بنتا اے ساری کائنات دعوت تیرا میزبان ہے تو ساری کائنات تیرا مہمان کیا بنتا اللہ